اکھیں دا نا ایک آپس وچ رب تے رابط ہے جلے دل مغموم تھیندا نا اوہلے ہک نہیں وستی اے وسی تاں اے وس پس میں مدینے تو چاہ کے شام تائی ڈٹھے چار اکھیں دا ہک بہ نال رابطہ ہوئی دو بھین دیا اکھی ہیں دو بھرا دیا اکھی ہیں بھرا رویا تا بھین رو پون دیا بھین رویا تا بھرا رو پون دیا اللہ تعالیٰ مادم قبول کرے میں کہ چار اکھی دا ہک بہن نال میں رابطہ رٹھے بھاویں فاصلہ ہوئے ہاں بھرا روے ہاتا بھین رو پوندی ہے بھین روے ہاتا بھرا رو پوندا ہے یہ لفظ محبت کوئی اگر آکھے نا کہ حسین دی بھین دی حسین نال محبت ہے تو میں ایویں آکھساں بھی یہ حسین دی بھین دی توہین کھڑا کریں دے محبت مودت یہ بہت چھوٹے لفظ ہیں یہ سارے آلیہ دے سامنے میڈیسین چھڑی محبت مبدت دی دعوے دار نہیں میڈیسین حسین اچ فنا ہے کیویں فنا ہے ایویں دو قسم دے منظر ڈٹھن تے امام دی زبانی روایت ہے ایویں بھین بھرا کٹھے روندے ہیں بھرا مونجا تھی ویا بھین مونجی تھی ویندی ہے ایویں مالا پنجواں امام آدھے میں کھڑا امی خیام دے دروازے تے میدان میں وجنا کوئی نہ باہر ہی میں نے دامی اندر ہی میں نے دامی فرمائے نے میں ایک شے محسوس کی دیئے باہر پتھر میرے ڈاڑے حسین کو لگ دا ہا خون میری ڈاڑی آلی آدھا نکل دا نیزہ میرے ڈاڑے حسین کو لگ دا ہا خون میری ڈاڑی دے بدنی جوان نکل دا ہا ایویں میرے پنجواں امام آدھے میں بازار اچھ پتھر میری ڈاڑی آلیا کو لگ دا ہا خون میرے بابے دے ساری چو نکل دا ہا شریکت الحسین دے مطلب اے نہیں جو جائیداد شریک ہے میری سین حسین دی روحی چی شریک ہے میری سین حسین دی ذات اچ زم ہے ٹھیک آگم ہوں اج بھرا ٹرائے بھین بھرا دی کنڈ ڈٹی سمجھ گئی ہے وہدا مونجا پہ خیر کوئی نہیں میں بارہا مجالے سی چلے ساتھ چکا تو حکوں کہ حسین ہی بھین دا احترام بھین اللہ نہیں کریں دا ماں اللہ کریں دا حسین دا سارا ہی نا نیرے دی چونج دے تو بھین محمل تے بیک کیا دیا حسین انتے مو کر کے قرآن پڑھ سانگ تے سر پھر ونجے آن آج میری سین سڈا نہیں ابالے قدم ساجد بھائی چینس ام المصائب سین آ کے حسین دے دامن میں ہاتھ پر ہمیشہ دامن ہوئی نہ پیندے جن نال غرض ہوئے کوئی مسئلہ ہوئے کم ہوئے میرا 20 سال دا ذاکری تجربہ ہے بندے آندے مجلس چن سن دے ذاکر کوہن رون دے علم تو دیکھ کے ہی رویس میری سین رکھی دامن حسین دا نپی کھڑی دید عباس دے در تے نہیں کھڑی اللہ تو نہیں ہے وہ قبول کرے جنہی ہاں چپے نکل دی دامن حسین دا دید عباس دے در تے فضل دیمائے دل دوز منظر ڈٹھے واپس آئیں اندر آ کے ڈٹھا نے تو وفا دا کعبہ زمین تے ستا ہے تے 5-6 سالاں دے پتر فضل کو سینے تے سما کے
فضل دی کانڈ تے ہاتھ پہل دین انہوں اکھی پہیاں وستی ہے مری سین لٹھے آپ دکھا پہ مٹی تے آگے چھپ کر کے بہ گئی غازی مولا لٹھے فرمینن میں جو کئی دفعہ کہے میرے جینے کوئی مٹی تے نباوے کوئی دھوپ تے نٹڑے سردار تو ولی اعظم ہے میری تسلی کرا سکنے کہ تساں اس وقت جیندے ہو بادشاہ دے میرے حواس خمسہ بحال ان میں آندا لٹھے باندا لٹھے سمجھے سنے محسوس کیتے جواب دیتے اد یہ میرے دل دی حقیقت اچ تیری زندگی حواس خمسہ تے محیط نہیں تو جیندا ہویا تے کائنات ایویں لٹی ویا تو پتر نال پیار اچ مصروف ہے چار قدم چا کے بہر دیکھ بھرا ویندے بھین ونجن نہیں دیندی دامن بھرا دن پی کھڑیے دید ساڑے در تے لئی کھڑیے شاگر دیز بھائی کے سننے نالے یہ میرے والد بزرگوار دے لفظن بابا نے فرمانے عباس کو یقین ہو گئے جو میری زامن آ گئی ہے کلام فوج کی ضرورت ہوا حقل نہیں مرندا ابالا قدم رکھیا دھرتی ہل ویندی ائی ابالا قدم عباس زمین تے رکھے دھرتی ہل گئی پنجی تلوار نیامت چ نکل کے کڑکیاں میری سین دی کہن دی تلوار دی کڑک تے تک نہیں پئی جنہاں بابے دی تصویر تے دید پئیس سونے ویر تے دید پئیس بھرا دا دامن چھوڑ کیا دیئے ہن شام لگا ہوا ماتم کرنا لے بڑا حسین ہے یا بڑا عباس ہے حسین ہے نا ہر لحاظ نال بڑا حسین ہے میری سین بڑے دا ہاتھ چاکے حسین دا ہاتھ چاکے عباس دے ہاتھ تے رکھے تے ٹھڈا صاحب بھر کیا دیا ایو ہاتھ اما میں کو دتا ہا ترائے جماعت حسانی کو اما دتا ہا اٹھاوی رجب کو ایو ہاتھ میں تے کو پہنے لیا بے داغ دین دی پہیاں بے داغ گھنسان سر تو چاہ کے پیراں تہی دیکھ بے داغ رہندی پئیاں بے داغ گھنساں اماما لہا کے قدمہ تے رکھ کے آدھے ماں دی قبر دو منہ کر کے ہی کو معاہدہ کر میرے نال ہر جا ایویں آکھسیں ہر میدان اچ ایا گل دوہرے سیں بی بی آدھی یہی سن دے کھڑے ہو تساں جتنی دیر نول سو نا میں کھڑی تھیں رہا سا الحمدللہ خوش عقیدہ چہرے بیٹھے ہو حسین کو پتا انہیں میں کو کتنی دیر لگ سی ویندے ولدے مذاکرات کریں دے بھیڑ دو دیکھ کے فرمینن تو بہ رہے تھک پوسے بھرا دو دیکھ کیا دیئے تیرے انداز دسین دن میرے کھڑن دی موسم آ گئے تیرے ہی لے ابا موڑے تے رکھ کے ٹرنا دسین دے میرے ٹرن دی موسم ہی آ گئے دربار ہی چین دربار دے بوئے تے مولا فرمایا کہ میرا وعدہ ہے میں سادے کل وعدہ میرا وعدہ میں کلا سا عباس آدھے جی تو دا خطرہ میں کلا بھیجنے ہوں حسین فرمایا خطرہ ہو سی تو میں سڑے سا تو لگا ہوں دربار دے اندر دا ماحول ہے ہیک بے کو بے بے بیٹھے آدھے ہیں مسلمان کوئی آدھائی میں مرے سا کوئی آدھائی میں آندھے تے وار کرے سا کوئی آدھائی میں باندھے دیوار کرے سو لیکن حیبت امامت دیکھ اوے حد تعظیم واسطے اٹھن اتنا تشریف فرماؤ اتنا بہو اتنا بہو ولید سر جھکا کے آدھے اتنا بہو
حسین فرمایا ولی تیرے پورے دربار وچ کوئی جھا ہے جڑی میں حسین دے بان دے قابل ہوے ایتا بہ کے بندے شراب پینے میں رجس تو دور ہاں ایک گال دلی چاکو اکبر دا بابا ولید دے دربار وچ بانا گوارا ناوے کرے گا تیری بہن یزید دے دربار وچ کھڑی کیویں رہی ہے حسین فرمانے ڈس کیوں سے نہیں یہ خط چاون لگا ہے بلے مولا فرمایا ایندیاں سترہ لکھیندیاں نہیں میں بھین نال بہ کے مشورہ کرے گا کیا لکھدا ہے حسین کول بیعت حسین فرمانے میں کمرے چ بیعت کراں میں کمرے دا بنا ہویا میرے پیو دی ولایت دا اعلان ہی اللہ میدان وچ کروائے بیعت منگدا ہے تو میدان وچ منگے حسین دا سر قلم کر حسین دے سر سستا تا نہیں یہ تو او آگ سی میں رکسان چا با میں تتا ٹبا ہوئے کوئی چاگی نہیں حسین کول وطن چھوڑا حسین فرمانن با میں کافر کولی وطن چھوڑا منا ہوئے کو مولت دیتی ہوئے نہیں یہ آدھے کوئی مولت نہیں بہن رننا ہے حسین فرمانے نے تسا خوش وسو میں لگا ویسا ایک کمینہ بیٹھا ایک کونے تھے ہوں آکے کلا آیا کھڑے مار چھوڑ اشارہ کی تس حد کرسی تو نانے چاہیا جو تکبیر دی آواز بلند کی تھی بابی انہیں فرمانے ہیں وقت پتہ نہیں کی میں آئے ایڈا جوشی چاہ اندر آ کے پوچھ دے کہیں کی دیئے میرے سردار نال گستاخی حسین کو ستانا قدم پیچھا ہٹنا پائے گے حسین ڈٹھے میرا بھرا نہیں جلیندا داڑی تلے ہاتھ دیکھ کے فرمین نالیا دا چند میرے دیکھ میں تیرا غریب بھرا حسین آدھے ہتا نہیں لڑنا اپنے شہر اچ وانج لڑسوں آدھے اپنے شہر اچ تا راج کے لڑنڈے سے بزرگ اتنے تک ہی پڑھ دے ہیں بزرگ علماء پڑھ دے ہیں چونکہ وہ جگہ ہے جتا میں کھڑ کے کھڑا پڑھ دا ہوں جتا بزرگ ذاکر ہی پڑھ گئے ہیں بزرگ علماء ہی پڑھ گئے ہیں کتاب اچ بھی لکھا ہوئے حسین سجاد تو ڈٹھے ہیں فرمانے چپ نہیں کریں دا وانج میری چار سالان دی دھی کو گھننا اماما قدمہ تیرا کیا دے میرے جین دے تا دربار نہ دکھا بھراما کو لگن ترائے گھنٹے والین تا ڈٹھانے بھینویں کھڑی آئی براد نے کیا دیا کیا بنیئے سیدہ نے میں وعدہ کر آیا میں مغرب دی نماز مدینے نہیں پڑھ سیدہ نے میں آج ترونجنے بی بی آدھی کلہ تا نوانیان لیس فرمینن کلہ نویسا بھرا زور کمرونن بھرا ماں کنال گھنویسا بچڑے نیسا بھتریجے نیسا نانے باب حسن بھرا دے صحابی گھنویسا بی بی آدھی چڑے مرد پہویں دے ہو سیادہ دے تیریاں بھر جائیاں نال جائیں تری بیڑ کو گھتی وینا تری چھوٹی بیڑ کو گھتی وینا چکے ہو بیوائے اندھا ولی میاں اندھا خود مختار میاں بی بی آدھی سفر پہ خطر ہوئی انہا کو گھتی وینا ہے تری کافلے چو میری جھا کوئے نہیں
سيدا دبي قافلة سواريا دمامنا تري جامنيا كينج دين واسطة مدينة بيا چننا بے دینی نا کر سنگدا جتنے تیوارے سی جادت نڈیوے میں قدمی نا ٹور سنگدا پھر آدھ گلیچ میں پاکے آدھ یترائے گھنٹنے والا میں کھڑی رہی ہے ہون میرے نال وعدہ کر جتنی تی میں نا والا اتھائی کھڑا رہے घंटे लगे नी मैं कदम ही नहीं जाया हुन मैंने नाल वादा कर जितनी देर मैं नवला इतनी खड़ा रहे नाले दुआ मंगदा रहे मैं कुवारे सिद्धा लच्चा वे ایک شہادت تو ختم صاحب نہیں حسین دی تیاری فضا دیے میں ہر جات نالے میں وسدائی ڈٹھے میں اجڑدائی ڈٹھے آدھے انی رمضان گزرب لگیے میں آلیا کو ٹردا ڈٹھے حسن دے جنازے تے تیر لگے میں آلیا کو ٹردا ڈٹھے زہرا دباسا زخمی تھے میں ٹردا ڈٹھے حسین کو دکھ دے کھڑا کے میں آلیا کو دوڑدا ڈٹھے چادر سر تے کیتی ویندی ہے دی میں ڈالا شالا اجازت مل بوئے حوصلہ حوصلہ نوکر بابا میں نوکر ਇਵੇਂ ਚਾਦਰ ਸਰ ਤੇ ਉਬਾਲੀ ਪਈਆਂ ਦੀਏ ਅੰਧੇਰਾ ਕਰਿਟੇ ਤਸ ਬਾਰਿਸ਼ ਦੀਆਂ ਅੱਖੀਂ ਬੰਦੀ ਮੁੱਠੀ ਗੁੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਇਹ ਤੁਹਾਡੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਸਭਾ ਕੇ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਧੀਆਂ ਮਸਦਰ ਸ਼ਰਮੋ ਹਯਾ ਪੇਰਾਂ ਲੈ ਪਸਵਾ ਕੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਈ ਹੈ لیکے بیٹھی مرے دی آدھیا میڈا اللہ جاگ دا نہیں او کو دھوپ دے کھڑا آئیاں ہلکے دے جڑے مات بھی بیٹھے ہو دھیان در داخل ہوئیے ڈٹھا نے پیو دیا کی باندھی نمبار رون دی بیٹھیے پیو دے ایک سجے جھنیے بھائی کھبے جھنیے آدھین بابا وڈا میرے سارے نان کے دے غریب تک ہوئے نہیں مٹی تیرے کتارا پیراوا دی بھین رون دی بیٹھیے بستر چڑے جائے تتلا نے کیا جائے اے تصوی پاک او ملیقہ دی کیوں خاک ہوتے حیران ہمیں تو عباس دے جینے کیوں نیر وہے دی پئیے کیوں وال والے اپنیاں او دیاں دیاں تے تو چھوٹیاں جمیں مکوان محمد آن دسایا نواری ویر دو اگر سرکار نہ بولے دے اگر عبداللہ نہ بولے دا آپ نہ بولے دا مکو غازی دے علم دی قسم پتہ نہیں کیویں بولے آ شاگردے دلیو جڑی وارث نال نہیں بولیندی اللہ جانے شرابی نال کیویں بولیے جڑی آدی آیا موت ویندی میں اجڑی کو تیرے نال نہ بول ماتم جنہاں بول پائے ہون کوئی توقع تھائیے
ادي اجا اجا جايا میں تکو بیمار نہ چھوڑا ہاں لیکن میری مجبوری ہے میرا 40 دروازہ بند پیا تھیندا ہے سیدا دے چاچے جائی میں جو بیمار ہاں میرے پوتری چھوٹے ہیں میری دھیاں ہی چھوٹی ہیں شیعہ مجمع جتنا بیٹھا ہے جے شیعہ کول گل مناونی ہوے تے بڑا واسطے سین دی چادر میری سین ہوا چادر سر تلہا کے بارے سے قدمہ تیرا کے آدھیے میں کنڈے بھی جازت او چاچے جایا یتے دیر نہ کرے ہنے لازے تائیو چادر گچا کے فرمین نیج نکار اے تری چادر نہیں تری ماں دی چادر ونجنے تے بے شک ونج میری سینا دی تری بڑی مہربانی سیدا دے کوئی مہربانی نہیں ہے تے قرض دی ادائیگی کیے کیڑا قرض چاچی جائی جلا تیرا میرا حق دویا آئی تیرا بابا میرا چاچا میں کو وکھرا گھن گیا آئی میرے گالی چ بئی پا کے آکھاں نے میری دھی دا حق مار دس میں پریشان تھی گیا میں کیا دیوا میں ڈٹھائی تیرے بابے دی کی کاکی چ پنج پنج سینا جاری ہیں میرے گالی چ بئی پا کے آکھاں نے جاگیرا نہ دیویں بادا کر پھرا نال ونجن دیویں لیکن ایوے نوان گھر جیسے پیے چاہ سفر دا معاملہ ہے کہ تہیں کاسے کھوٹ ونجے کوئی ملک نہیں جی تھا مریاں جاگی نہ نوان چاہتے جایا کڑے کڑے ملک دا میرے سیادہ دا یمن ونجے میں مالکاں ترکی ونجے تا مریاں زمینن ایران عراق موچو نکلا ہے قسمت شام گھن ونی ولدی چادر زمین تے ساڑ کے آدھیا شام علی لکھ دے او مت کلا وجنا بو ہے او مت کبر دی چھام گھنی بو ہے سیادہ دہی میں نوان گھار جیسے پیت چا کھٹ دی لکھ دے مگوا دینا آدھی ہی میں ناوے دی پہلے گوا بھیت سیادہ دے کون گوا دی خیر نا مگ دی دھیاں بھیت امیر غریب مٹی تے بیٹھے ہو بابے انہی فرمینے ہیں ساورے جیدے امیر ہوئے پیک کے غریب ہو ساوران دے برتن باوے سونے چاندی دے ہوئے غریب دی دی کپی اماد علیتا ہویا مٹی دا پیالا ڈھیر پیالا لگ بالا دے گوات بال کے آدھیا ترڑائے لئی دوڑ دانے دی غربا دی نشانی اور ناتم کرنا لے انہیں لگی آئیے جی تپے کا صندوق پی آئے تو جمعہ دی چادر جا کے چھڑ گئی ہے سا بڑی دھی تو دیکھ کے آدھیا پیو کو نسے تری نانی دی چادر چاہی وے دیئے حق تیار کر میں تماس دے اے ماتم دے جہاڑے روندا تا سارا سالے چادر سر تے چولے ہاں نال بہ رہی پتے پتر کو آکا سوانج ماں میں کو آک اجازت مل گئی میں وستے ویلے دی گال پیا کرے نہیں وے نہیں ٹوری ترائے امام کھنا نہیں ترائے امام 40 بندہ بنو ہاشم دا
حسين اگوے گوے فرمین عبداللہ میں تیرا شکریہ ادا کرنا ہاں اتنا دیکھ گیا دے کوئی شکریہ نہیں پر میرا ہی کو مطالبہ ہے حسین ادے کیڑا مطالبہ ہے دے جیویں گھنانا ہے اوہی میں پوچھا وڑی یکے ہوا ہے سیادہ دے پچھا وال جلو آخری وائن ماتمی دے حق قداوت ازادار دی حق قداوت اتھو ٹرین تکین گئن حسین آدے میں دھوپ تے کھڑ کے منت منی آئی جو اما دا سلام کرے سوں میں ہر سال جملے پڑھدا رہنا علامہ طالب جوہری کراچی نشتر پاک پڑھین مجلس مک گئی آئی انہاں فرمایا آئی ولید دے دربار اچ کلہ گیا ہے لیکن پتہ لگدا ہی جو امام پیان دے نانے دی قبر تے گئے امام بن کے حسن دی قبر تے گئے امام بن کے انہاں پڑھائی جدا ماں دی قبر دو ٹرائے پتھراں قدماں دے فاصلے تے حسین ایویں کھڑائے جیویں بچے کھڑ دین ماں بئی وتے نیے تے بچے بھج پونے نا حسین ماں دی قبر کو ہاں نہ لا کے آدے تے کچھ ایکڑی واری میں ملانی آیا نالے آیا کران سوالے تے کو دسانی آیا تیریاں نوہاں دیاں گھتی ویدہ سفرے سیادہ دے ایک دی بیمار ٹکائی ویدہ یہ در رکھسو آپ خیالے قبر کو آنا لا کیا دے تو ماں جو ہے تے کو دسانی آیا میں دا وطن تے والوں